اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے، اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے کہ انہوں نے ٹائم دیتا ہے تو اللہ پاک میرا اپنا پروگرام ہاں جی ماشاءاللہ ماشاءاللہ شیخ فرما رہے ہیں کہ میرا اپنا پروگرام ہے تو اللہ پاک انہاں دا آنا قبول فرمائے۔ ہن بلا تاخیر جڑے ساتھی سوتے ہوئے نا ذرا انہوں نے جگان واسطے نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا جناب حضرت مولانا اسماعیل عتیق صاحب، جناب حضرت مولانا اسماعیل عتیق صاحب ان تشریف لے آندے نے اپنے خیالات کا اظہار فرماندے نے جناب حضرت مولانا اسماعیل عتیق صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون صدق اللہ۔ سوہنے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سوہنے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے
جد بھی میں قرآن دے ورگے بھولدا ہاں جد بھی میں قرآن دے ورگے بھولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال تیریاں زلفاں دے قیدی حسن جمال تیریاں زلفاں دے سہنے شان کمال تیریاں زلفاں دے قیدی حسن جمال تیریاں زلفاں دے اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال سالانہ پروگرام کتاب و سنت مسجد انتظامیہ جماعتی نمازی انتہائی قابل احترام مسجد خطیب فضیلت الشیخ قاری عبدالشکور حقانی بلوچ صاحب حفظہ اللہ تعالی اور امام پاک محترم جناب حضرت مولانا منظور احمد بلوچ صاحب حفظہ اللہ تعالی دیگر بلوچ برادری نہ تعلق رکھنے والے میرے دوست بھائی اور پنڈ والے گاؤں والے تمام تساں دوست احباب اللہ تمام بھائیوں دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر قبول فرمائے فضیلت الشیخ حضرت مولانا عبید اللہ یزدانی صاحب عبید الرحمن یزدانی صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمان ہے حضرت علامہ پروفیسر عتیق اللہ عمر صاحب حفظہ اللہ تعالی مناظر اسلام حضرت مولانا صبغت اللہ آسن صاحب حفظہ اللہ تعالی حضرت مولانا احسان الہی صدیقی صاحب اور خطیب اسلام ساہیوال تو آئے ہوئے ساڑھے مہمان فاضل نوجوان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب آپ ساہیوال بڑا شاندار جاندار انہاں خطاب فرمایا تمام علماء دے بیان سن چکے ہو قاری محمد امجد جاوید صدیقی صاحب نے چنگیاں نظمہ پڑھ کے تو انہوں گرمایا ہے تے جڑے دوروں آئے نے سب نالو پہلے مہمان آئے نے انہاں دی واری اینڈ تے آئی ہے یہ ہمیشہ ہی انج انشاءاللہ تیسرا چوتھا سال ہے میں نو مسلسل تو اڈی زیارت کر دیں اور انشاءاللہ جب تک زندہ رہاں گے تا حیات آندے رہاں گے توڑ کو فکر نہیں کرنے انشاءاللہ اس کانفرنس دے انشاءاللہ حاضری ہوندی رہے گی اے بابے بلوچ نا پیار ہے محبت ہے یہ پاویں پہلی تقریر کران پاویں آخری کران دے پاویں فجر دا درس دوان اسی آگے بہ جانا ہوندا ہے اللہ پاک نے دی محبت قبول فرمائے ہن تسی بہو گے ساری رات حضرات اگے بھی کافی تسی ماشاءاللہ ٹائم مسجد اندر تشریف رکھے اللہ پاک ہے توڑا ٹائم ایک منٹ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے چونکہ ایک وجن والا ہے میں انشاءاللہ کوشش کراں گا کوئی اختصار نال چند باتاں عرض کراں قدرتی گالے
ایک جدوں بھی حاضری ہوندی آخری بیان تے جدوں تہاڈی زیارت واسطے آئی دا دھند بھی اسے دن ہی پی جاندی چلو بہرحال اللہ کرے موسم بھی سیٹ ہو جائے اللہ پاک ساڑی محنت محبت قبول فرمائے بلوچاں دے نیانے تے سیانے بڑے ہوندے نے کی کر رہے تسی انہاں نو کھانا کھونا کھوا دیتا کوئی نہیں کھونا ہے اج کھوانا ہے لو جی گرما گرم تانوں چول کھوائے جان گے تے میں چھیتی مکا دینا بس دو چار گلاں کر کے کیونکہ آج جڑی حرکتاں کردے نے پھر نیانے انہاں نو بھوک لگی اچھا چلو کوئی گل نہیں ایک باری مل کے کہو خواہ سبحان اللہ توجہ ہے محترم مولانا منظور صاحب نے میری جیری ڈیوٹی لگائی ہے نا اس حوالے نال میں کوئی چند باتاں عرض کرانگا ہر دفعہ ہی ڈیوٹی لگان دینے تے میں پھر تھوڑا نوکر خادم اللہ کرے رب العالمین ساڑھا آج دا پروگرام قبول فرما کے نجات دا ذریعہ بنائے مولانا ابو سفیان حمزہ صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے دیگر علماء طلبہ حضرات مرنا تو سبنا نہ ہے جڑا آیا ہے مرن واسطے آیا ہے یہ سارے موت دا مال نے زندگی بے وفا ہے زندگی عارضی ہے کوئی ہمیشہ رہن واسطے آیا نہیں اللہ کرے رب تانوں صحت و ایمان والی نیکی تقوی والی لمبی زندگی عطا فرمائے تے جدوں بھی موت آئے اسلام تے آئے دین تے آئے ایمان تے آئے آخری وقت کلمہ توحید اللہ پاک نصیب فرمائے حضرات صحیح البخاری نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لمبی نیکی تقوی والی ایمان والی لمبی عمر دی دعا کیتی ہے اور نال فرمایا جدوں بھی موت آئے ایمان تے آئے خاتمہ بالخیر ہوئے ویسے بندہ تنگ آ کے پریشانیاں دکھاں بیماریاں تو کہہ دے ویندے نالوں میں مر جاواں تے چنگا سی موت اپنے واسطے منگنا شرعی نقطہ نظر نال یہ جائز نہیں یہ بد دعا نہیں کرنی چاہیے دی جدوں منگو لمبی عمر دی دعا تے موت جدوں آئے موت و حیات دا مالک اللہ آنی تو ہے رب نو پتہ ہے یہ دعا کریا کرو اللہ اخیر چنگی کرے خاتمہ بالخیر فرمائے قرآن پڑھ دیں موت آئے نماز پڑھ دیں موت آئے سجدے دی حالت اندر موت آئے عمرہ کر دیں موت آئے کلمہ پڑھ دیں موت کامیابی والی موت آئے قرآن پاک دا جڑا مقام میں پڑھے ہے نا ادھر توجہ میری طرف حضرات آؤ ذرا جری ڈیوٹی لگائی گئی ہے دوبارہ آیت میں تو اڑے سامنے پڑھا ہوں دا معنی مفہوم سمجھاما اور ان دے اردہ گرد رہ کے کوئی چند باتاں قرآن پتہ کی آندہ ہے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والو ڈر جاؤ اللہ پاک کولوں ڈر جاؤ انج ڈرو جویں ڈرن دا حق کے جدو توانو موت آئے دین اسلام تے ہوو حالت ایمان تے موت آئے حقا تقاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون جدو موت آئے دین اسلام تے آئے اچھی موت آئے خاتمہ بالخیر ہوئے حضرات میری طرف ایک آجے اللہ ذوالجلال دے نبی نے جناب یوسف علیہ السلام دعا کر دیاں حضرات فرما رہے نے توفانی مسلمان ادھر میری طرف دیکھو توفانی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ پاک دے نبی یوسف علیہ السلام فرمان دینے اللہ
جدوں یوسف نو موت دیوی اسلام تے دیوی ایمان تے خاتمہ بالخیر دی دعا کر دینے پہ حضرات ادھر میری طرف دیکھے آجے اچھی موت کامیابی والی موت ادھروں روح نکلے ادھروں آواز آئے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی روح نکلے درو فوراً آواز آئے اے مطمئن روح جنت اندر داخل ہو جا جنت دے 8 دروازے کھول دیتے جان اللہ خاتمہ بالخیر کرے آمین کو حضرات چیچا وطنی دے ایک استاد ساڑھے فوت ہو گئے مولانا عبدالاکبر محمدی رحمت اللہ علیہ مدرسیوں سبق پڑھا کے زور ٹائم آئے جتھے مسجد اندر نمازاں جمعے پڑھایا کر دے سن زور دی اذان دا ٹائم ہو گیا وضو کر کے مسجد اندر آئے تے زور دی اذان ادھر میری طرف دیکھو زور دی اذان دینی شروع کر دیتی اللہ اکبر اللہ اکبر زور دی اذان دے رہے نے حضرات ایک بابا بزرگ پیچھے آکے بیٹھا ہے میری طرف ایک آجے استاد جی اذان دین دیاں اس مقام تے پہنچے اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ اے 2 جملے مکمل ہوئے چکر آیا زمین تے گرن لگے اسٹینڈ میک نو سپیکر نو جلدی نال پکڑیا سپیکر نو پکڑیا تے آہستہ آہستہ زمین تے گر گئے پچھے کھڑا بابا جیڑا انہیں سمجھیا کوئی چکر چکر آگیا استاد جی نو استاد جی مسجد دے محراب دے اندر پہلی صف سپیکر دے کول گر گئے پچھوں بابا اٹھ کے اذان مکمل کرتا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح اذان مکمل ہوئی بابا جی نے آواز ماری او منڈیو پترو شگردو جلدی پانی لے کے آؤ استاد جی نو پتہ نہیں کی بن گیا بچے دوڑے شگرد دوڑے او نوجوانوں بابیو اللہ دا واسطہ جے ادھر میری طرف دیکھو گل ذرا دھیان نہ سنیا جے اے پانی برتن اندر گلاس اندر لے کے آئے خدا دی قسم لوگو پانی دا گلاس بعد اندر پہنچ دے استاد محترم دی روح پہلے ہی نکل چکی ہے اذان دیندیاں دوران اذان مسجد دے محراب دے کول پہلی صف دے اندر حضرات جدو پانی پہنچیا نبض پڑی انا للہ و انا الیہ راجعون اے جے کامیابی والی موت خاتمہ بالخیر اے جے اچھی موت اللہ کرے رب زندگی دے وے نیکی والی موت دے وے ایمان دی حالت اندر اچھی موت دے وے حضرات ادھر میری طرف دیکھو نہیں سمجھے اے مرید کے دا ایک ساڈا شیخ مولانا اجمل صاحب اثر دی نماز پڑھا دیاں سجدے اندر گئے دوبارہ سجدے تو سر نہیں چک سکے انا للہ و انا الیہ راجعون حضرات اے کامیابی والی موت انڈونیشیا دا ایک کاری اے پچھلے دنوں فیس بک نیٹ تے بڑا حضرات ویڈیو مشہور ہوئی ہے حضرات ایک کاری انڈونیشیا دا جعفر عبد الرحمن اندہ نام ہے میں کہ لگے سپیکر لگائے اے جو قرآن دی تلاوت کر دینے پہ سورہ ملک 29واں پارہ تبارک اللذی تلاوت شروع کر دینے پہ تبارک اللذی بیدہ الملک وَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ
الخبیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور. سورہ ملک دی تلاوت دوسری آیت پڑھی جدو ایتھے پہنچے نے الذی خلق الموت والحیات لیبلوکم تکلیف شروع ہو گئی. حضرات کدی ادھر ڈگ دیاں گردیاں ایکم احسن عملا وہو العزیز الغفور. آیت مکمل ہوئی نالی انج میک دے سامنے سپیکر ویڈیو دے سامنے اسٹیج تے گر جاندے نے سجیوں کھبیوں لوگ دوڑ کے جلدی نال سامبیاں نبض پکڑی ہاتھ پیر سدھے ہو گئے. انا للہ قرآن پڑھ دیں دنیا تو چلے گئے. سبحان اللہ اے جے کامیابی والی موت اللہ میرے توڑے نصیب اندر کرے. قرآن پڑھ دیں موت. حضرات خدا دی قسم دعا کرو رب کسی دی اخیر پیڑی نہ کرے. بڑے ویکھے نے بڑے ویکھے جڑے زندگی دی اندر گندی مکھی تے گندا مچھر جسم تے نہیں بین دین دے. جدو آخری ویلا آیا حضرات اللہ کرے کسی دی اخیر بھیڑی نہ ہوئے. آخری ویلے پاگل ہو گئے. گلیاں دے وچوں گند نالیاں وچوں گند کڈ کھا رہے ہوندے نے. توبہ اللہ میری توبہ. زندگی اندر انہاں دے نخرے نہیں سن مک دے. آخری وقت گند کھاندیاں دنیا تو چلے گئے. حضرات ایک بندہ مولانا نواب صدیق الحسن رحمت اللہ علیہ لکھ دے نے ایک بندہ 15-20 سال اذاناں دتیاں. ایک دن اذان دین لئی مسجد دی چھت تے چڑھیا. گوانڈیاں گھرے نظر گئی تے حضرات اذان تو بعد جا کے گوانڈیاں نو آندا ہے بی بی دا رشتہ اے لڑکی مینوں بڑی چنگی لگی رشتہ دے دیو میں شادی کرنا چاہنا. او آندے نے تو مسلمان ہے اساں عیسائیاں رشتہ نہیں ہو سکدا. آندا ایک کڑی گل ہے اج تو بعد میں بھی عیسائیاں. توبہ اللہ میری توبہ. اے عیسائی ہو گیا حضرات مرتد ہو گیا. چاہے دی منگنی ہو گئی اجے شادی نہیں ہوئی. حضرات چند دن گزرے نے. ایک دن دیوار مکان تو اندہ پیر سلپ ہویا زمین تے ڈگیا تون ٹوٹ گئی منکی ٹوٹ گئی. اے مرتد جہنم نو واصل ہو گیا. ساری زندگی اذاناں دین والا بندہ آخری ویلے مرتد ہو کے جہنم دا بالن بن گیا. دعا کریا کرو اللہ کسے دی اخیر پیڑی نہ کرے. رب سبنا دی اخیر چنگی کرے. آمین کو حقا تو کاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون. موت آئے دین اسلام تے اچھی موت آئے خاتمہ بالخیر. قرآن پڑھ دیا موت آئے حدیث پڑھ دیا موت آئے کلمہ پڑھ دیا موت آئے. اچھی کہو آمین. حضرات ایتھے میں تو انہوں ایک حدیث سناوا نبی پاک دی حدیث سناوا تو اڈے سینے اندر ٹھنڈ پہ جائے. ایک واری سجی بانگ گوڑے چھڑ کے سجی بانگ کھڑی کر کے کہو سبحان اللہ. حضرات میری طرف ایک آجے حسن درجے دی روایت سناوا لیکن پہلے تو اڈا ذوق بھی تازہ ہو جائے. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. پھر کہو سبحان اللہ سکر سبحان اللہ. سبحان اللہ. او ایک منڈا بار بار میں نے کہندا سی لوری والے 2-4 جملے بھی سنا دیا جی. اور فرمائشاں بڑیاں نے یہ فرمائشاں پہلے پوری کر لینے تقریب آج کرانگے انشاءاللہ. 2-4 جملے سن لو. ایتھے جدوں بھی میں آنا ہے میرے بھرا نے ایتھے میری فرمائشی تقریر ہی ہوندی. اللہ قبول فرمائے. آمین. 2 جملے میں پڑھاں گا محبت نہ سنیا جی تو انہوں سمجھ آئی تے پورے سنا داں گا نہ سمجھ آئی تے چھڑ دیاں گا.
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے تے ماں حلیمہ نا آپ نو کھڑا رہی ہے، لوریاں دے رہی ہے، سوار رہی ہے. ماں حلیمہ پتہ کی آندی ہے؟ آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. ویسے بھی تھوڑا سون دا ٹائم ہو گیا، میں لوری دے رہا فٹ ہو رہی ہیں بلوچاں نو لوری دے رہے ہیں، یہ سو جان تاکہ چھتی چھتی سو جان تے میں بھی جاواں. ادھر میری طرف دیکھو. آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے. چولے سمجھ دیو کمیز نو کیا جاندہ. ماں حلیمہ نبی پاک نو فرما رہی ہے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے. انگلی پکڑ کے چل ہولے ہولے. تے جدو نبی پاک ہولی ہولی تردے ہونگے تے ماں پتہ کی آندی ہے؟ چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیاں. چا پیر سوہنا تے میں چال وینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. تے تائیاں دیاں نے ماں حلیمہ تیرے کرے روزانہ ہی رات نو چراغ اے بتی بلدی رہندی ہے، روشنی کتھوں لینی ہے؟ تے ماں پتہ کی آندی ہے؟ نہیں فکر دیوا ڈھونڈن دی مینو نہیں فکر دیوا بالن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو. ایدے مکھ تو زلفاں ایدے مکھ تو زلفاں جٹ چاہٹے نیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں. گھر وچ حلیمہ ماشاءاللہ ادھر بھی رکے آن لگ گئے. اے میں رکھ لواں یا ونڈ دے میں نا سارے ہیں 5-5 10-10 ونڈ دے میں ونڈ دے میں کہ رکھ لواں؟ چلو ٹھیک ہے. یہ تو انج ویندے پنے جی میں حصہ ونڈا میں نو کہہ رہے ہیں. حضرات ادھر میری طرف کو آخری جملہ محبت نہ پیا. اللہ پاک بھائی دی محبت قبول فرمائے. گھر وچ حلیمہ پھر دی ہس دی توجہ گھر وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں کو حقانی پھر دی دس دی سکیاں کو یزدانی پھر دی دس دی. مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیاں مینو اے حسیندہ اے
اینو میں حسینیاں تو سون تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ محمد اسماعیل عتیق صاحب تو سون جا سونا جھولا میں جھولینیاں تو سون آنکھیں حلیم لوری میں سنینیاں تو سون جا سونا جھولا میں جھولینیاں. وہ دو جملے مکمل کریے پھر بات آگے تو رہا. توجہ ہے کہ کائنا توجہ ہے. ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کراں اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا. جگ سارا اوندا تابیدار ویکھیا جگ سارا اوندا تابیدار ویکھیا. اللہ تیرا نبی نال پیار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. حضرات اگلا جملہ بڑا کمال. امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا. یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا. حضرات میں جڑی گزارش کرنا چاہنا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک نماز جنازہ پڑھائی. جنازہ آمینہ دلال نے پڑھایا. میرے تیرے پاک پیغمبر جنازے تو فارغ ہوئے نے اور نوجوانوں بابیو گل سنو مولا پر اور سوڑی وال دیو باسیو کی والے سوڑی والا سوڑی وال ماشاءاللہ الہ آباد ٹھینگ موڑ قصور سوڑی وال دیو باسیو گل محبت نہ سنیا جے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم جنازے تو فارغ ہوئے. امام کائنات دے نال نبی پاک دے یار نبی پاک دے صحابہ ملاقات کر دینے پہ ساتھی ملاقات کر دینے پہ حضرات جتھے نبی پاک دے یار صحابہ ملاقات کر دینے پہ اتھے جناب جبرائیل بھی کھڑے نے. حضرت جبرائیل بھی ملاقات کر دینے پہ فرشتیاں دے کمانڈر جناب جبرائیل نے میرے تیرے پاک پیغمبر دے نال ملاقات کی تھی مصافحہ کیتا. میرے آقا پوچھتے نے جبرائیل تو کیویں آیا ہے اوے جبرائیل کیویں آیا ہے یار تو کیویں آیا ہے. جبرائیل آندا سونیا فوت ہون والے دا مرن والے دا نماز جنازہ پڑھن آیا میں بھی جنازہ پڑھن واسطے آیا. میرے آقا فرماتے ہیں جبرائیل کیا تو اس بندے دا نماز جنازہ پڑھن آیا ہے. آقا فرماتے ہیں دا اتنا مقام جنازہ آمینہ دے لال نے پڑھایا صحابہ نے صفاں بڑھائیاں. جبرائیل تو جنازے اندر آیا ہے کیا اندہ اتنا مقام ہے کیڑے عمل کرتا رہے کیڑے عمل کرتا رہے کہ اندے جنازے اندر فرشتیاں دا کمانڈر جبریل آیا ہے. جبرائیل آندہ سونیا میں کلا نہیں ہو آیا میرے نال اللہ پاک نے 70,000 نوری ملائکہ دی جماعت نو بھیجے آئے.
70,000 نوری ملائکہ 70,000 فرشتے آئے نے اساں نماز جنازہ پڑھن واسطے آئے ہیں میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حیران رہ گئے آقا پوچھتے نے جبرائیل خود بھی آئے ہیں 70,000 نوری بھی آئے نے یار فوت ہون والا عمل کی کردہ سی اتنی چنگی موت اندہ خاتمہ بالخیر اتنا اچھی موت آئی ہے جنازہ جگان دے پیر نے پڑھایا ہے صحابہ دی اندر 70,000 نوری ملائکہ آئے نے یار عمل کیڑے کرتے ہیں نیکی کیڑی کر گیا کیڑیاں نیکیاں اللہ پاک نو پسند آئیاں نے حضرت جبرائیل آندے نے سونے اے تو اڈا پروانہ فوت ہون والا بندہ اٹھ دیاں بیٹھ دیاں سون دیاں جاگ دیاں تر دیاں پھر دیاں ہر ویلے صبح شام پڑھتا رہندا سی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جبریل آندا سونیا اے سورہ اخلاص دیاں ہر ویلے تلاوتاں کرتا رہندا سی اج دنیا تو چلا گیا اللہ پاک نو دیاں اداواں اتنیاں پسند آئیاں نے اج دنیا تو فوت ہو کے گیا ہے اندے نماز جنازہ اندر اللہ پاک نے 70,000 نوری ملائکہ بھیج دیتے نے حضرات ہے جے کامیابی والی موت حقا تو کاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون نئی موت کسے نو چھوڑ دیجئے چون چون کے شور ذرا کٹ کرو چون چون کے کلیاں توڑ دیجئے مکھ پیاریاں ولوں موڑ دیجئے پڑھو لا الہ الا اللہ رکھ یاد قبر دیاں کندانو بولنا جاویں کفن دیاں بندانو چھڑ جانائی زن فرزندانو پڑھو لا الہ الا اللہ حضرات میری طرف کیا جے سیدنا ابو بکر صدیق آنکھو رضی اللہ تعالیٰ عنہ میرے مرشد پاک دے سسر نے سیدہ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بابا جان 11 لاکھ مربع میل دے حکمران حضرات افضل البشر بعد الانبیاء نبیوں تو بعد مقام حضرت ابو بکر صدیق دا امی عائشہ دی گود اندر سر رکھے حضرات ادھر ویکھے جے بیٹی دی گودے ابو دا سر تے بیٹی روئی جاندی بیٹیاں والے ہو ادھر میری طرف دیکھو اور دھیاں والے ہو گل ذرا غور نہ سنیا جے امی عائشہ رضی اللہ تعالی عنہا اپنے ابو دے متھے نو چم دیاں روئی جاندیاں نے باپ ابو بکر ویندے نے گل برداشت نہ ہوئی بیٹی دا رونا ویکھ کے باپ پریشان ہو گیا خدا دی قسم ماپیاں نو بیٹیاں دے دکھ برداشت نہیں ہوندے بیٹیاں دے دکھ ماپیاں نو تڑپا دیندے نے اللہ کرے رب بیٹیاں دے وے نصیب بھی چنگے بڑھائے مقدر چنگے بڑھائے آمین کہو دھیاں گر ماپے حضرات میرے جذبات بے قابو نے 2 جملے میری طرف دیکھے آجے دھیاں گر ماپے آندے رحمتان ہوندیاں ماپے نو دکھ آئے بک بک نے روندیاں دھیاں گھر ماپے آندے دھیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں ماپے نو دکھ آئے
بک بک نے روندیاں دھیاں گر ماپیاں دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے ماپیاں دا گھر چھڈ ویراں دا ویڑا چھڈ ماپیاں دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں دیا گھر ماپیاں دے امانتان ہوندیاں دیا گھر ماپیاں دے دیا گھر ماپیاں دے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دیاں گر ماپیاں خدمت جنہ کی تھی دو بیٹیاں یا زیادہ دی پرورش جنہ کی تھی دو بیٹیاں یا زیادہ دی رب دے حبیب کیتا او دے نال وعدہ جی نیک بیٹیاں نیک دھیاں ماپیاں نو جنت لے جاندیاں دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں دھیاں گر ماپیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کو آمین دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے حضرات ایسے دکھنے ماپیاں نو تڑپا دیں دے اس دکھنے نبیاں نو روا دیتا ہے بیٹیاں دے دکھ ماپیاں کل برداشت نہیں ہوں دے اللہ جے بیٹیاں دیتیاں نہیں مقدر چنگے بنا اللہ جے دھیاں دیتیاں نہ دے مقدر چنگے بنا حضرات آج میں نو فون آیا آندہ حضرت جی میری بیٹی دی شادی نو 5 مہینے ہوئے نے اجے 5 ماہ ہوئے شادی کی تیاں میرے دماد نے میری بیٹی نو طلاق دے دیتی ہے روئی جاندہ آندہ جدوں دا سنے روٹی چنگی نہیں لگ دی نیند نہیں ہوندی بیٹی رون دیئے میں بے چین پریشان حضرات لوگ آئے دن آندے نے حضرت جی دعا کرے آجے میں بیٹی دے متعلق بڑا دکھی ہیں شادی کی تھی پہلا نہیں سی پتا ہن پتا لگا دماد نشہ کردہ بیٹی رون دیئے بیٹی دکھی ماپے دکھی قصور والے ہو کیڑی کیڑی گل کرن اے توڑے قصور شہر پچھلے ہفتے دعویٰ کیا ننی 7 سالہ زینب کدے سوچی ہے غور کیتا ہے 7 سالہ زینب حضرات جدو کٹی پڑی لاش ماپیاں دے سامنے آئی ہوئے گی ڈاکٹرہ رپورٹ دیتی کسے ظالم درندے نے جنسی تشدد کیتا ہے 4 دن بعد مار کے لاش روڑی تے سٹ گیا حضرات جنہیں 7 سالہ بیٹی نال درندگی کیتی ہے جدو لاش ماپیاں دے سامنے آئی ہوئے گی میں نو بول کے 10 ماپیاں دے دل تے کی بنیا ایک نہیں قصور اندر 11-12 واقعہ بیٹی لائبہ بیٹی کائنات بیٹی زینب حضرات 12 بیٹیاں جو ایک اجے زندہ بے ہوش کو میں اندر ہے 11 قتل ہو گئی ہیں 11 دے ماپیاں نو جا کے پوچھ لے حضرات ایسا دکھے گلاں کرنیاں سوکھیاں سننیاں سوکھیاں جنہاں نو دکھ پہنچیا انہاں نو پوچھ ایک منٹ
منٹ پہاڑ بن کے رہ جاندا دکھی بندے نو کھانا چنگا نہیں ہو لگدا دکھی بندہ لیٹے نیند نہیں ہوندی اے میرے اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے مقدر چنگے بنا نصیب چنگے بنا یا اللہ جن دیاں بیٹیاں نو ان درندیاں نے حفظ دا نشانہ بنایا ہے یا اللہ ان درندیاں نو تباہ و برباد کر دے دنیا تے نشانے عبرت بنا آخرت نو نشانے عبرت بنا حضرات اس لیے گلی گلی شہر شہر کئی نہ پھرنا وا دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دھیان دے آمین کو دکھ نہ دیوی اللہ کسے نو بھی دھیان دے پوچھو یو نہ لوکانو جڑے دکھی این دھیان دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں دیاں گھر ماپے آندے ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں دیاں گھر ماپے آندے حضرات بات دور نہ چلی جائے میں جڑی گزارش کر رہے ہیں میری تیری اماں جان عائشہ مل کے کو رضی اللہ تعالیٰ نہ روئی جاندیاں نے بابا ابو بکر آندے نے بیٹیے گل کیے ندھیے کیوں رونیے بیٹی آندی بابا دنیا تو جا رہے ہو آج دنیا تو جا رہے ہو میں اس واسطے رو رہی ہوں کائنات دے اندر امیر المومنین وقت خلیفہ دنیا تو جا رہا امام کائنات دا سسر دنیا تو جا رہا گھر دے اندر نہ نواں کفنے نہ نویں کفن واسطے پیسے ہی موجود نے اس واسطے رونی پئیاں باپ آندا نہیں بیٹیے کفن پرانا ہوئے تاں کیے کفن نواں ہوئے تاں کیے گل تے عملاں نال ہی بندی کیسا جملہ کیسی گل سمجھائی نی بیٹی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نی بیٹی دھیے کفن پرانا ہوئے تد کیے کفن نواں ہوئے تد کیے گل تے عملہ نالی بندی گل عملہ نالی بندی ہے حضرات میں جڑی گزارش کرنا چاہنا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتے ہی ولا تموتن الا وانتم مسلمون ایمان والے ہو جدو موت آئے دین اسلام تے آئے جنگی موت آئے خاتمہ بالخیر ہوئے حضرات جڑا آیا جان واسطے آیا قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون حضرات کوئی آپ حیات پی کے نہیں آیا جڑا ہے جان واسطے آیا قرآن آندہ کل نفس ذائقۃ الموت قرآن آندہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى اللہ پاک نے مٹی جو بنایا مٹی اندر جانا ہے پھر زندہ کیتا جائے گا کتے فرمایا کل من علیہا فان ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی
گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ٹونا بہ کے میرے گول میرے اپنے رونا مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا بہ کے میرے گول میرے اپنے رونا اج سجن ساتھی بیلی چھڑی جانا وا جیندے وچ رہندا ساں او حویلی چھڑی جانا وا اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا بہ کے میرے گول میرے اپنے رونا مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا بہ کے میرے گول میرے اپنے رونا گھر گھر گلا میری موت دیاں ہونیاں ویخ ویخ اکھاں مینوں سب دیاں رونیاں کفن دے وچ مکھ اپنا لکونا بہ کے میرے گول میرے اپنے رونا حضرات اگلا جملہ بھی بڑا دکھ اور درد پڑیا مینوں ہی اگے رکھ کے تینوں ہی اگے رکھ کے جنازہ تیرا پڑھنا چک کے جنازہ تیرا قبر نو کھڑنا کسے نہ جگونا پھر ایسی نیند سونا کسے نہ جگونا پھر ایسی نیند سونا بہ کے میرے گول میرے اپنے رونا حضرات قرآن پاک دے اور مقام نوٹ کرو میرے تیرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں قرآن دا انکا میتون و انہم میتون قرآن دا ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین قرآن دا وما محمد الا رسول قد خلت من قبل الرسول افائے ماتا او قتلن قلبتم علا آقابکم ومن ینقلب علا عقیبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین حضرات ربیع الاول دی 12 امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دن چڑھیا فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ حسن و حسین نو بلایا حضرات بیویاں نو ایک ایک نو نصیحت کی تھی ادھر میری طرف ویکھے آجے امام کائنات دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ نا اپنے ابو دے کول بیٹھیاں نے حضرات ادھروں بار بار دروازہ کھٹ کریا میرے آقا پہلا بیٹی نال گل کر دے حضرات بیٹی ہس پئی پھر رون لگ پئی نبی پاک دے ادھر کی یہ بخار دی شدت آج 14واں دن نبی پاک نو بخار ہے حضرات گل سنن والی ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دیکھو ایک پیالہ پانی دا بھریا ہویا پیا ہے امام کائنات اس پانی والے پیالے اندر ہاتھ ڈبو کے چہرے تے پھیر دینے
ہائے موت دیاں سختیاں اسے کشمکش اندر باہروں دروازہ کھٹ گیا سیدہ فاطمہ دیاں نے انج لگدا کوئی عرابی کوئی دیہاتی میرے ابو دا پتہ لین آیا اے بار بار دروازہ کھٹکھٹا رہا کوئی پتہ لین واسطے آیا میرے آقا دی آنکھ کھل گئی فرمایا بیٹی یہ کی گل ہے ابو جی کوئی دیہاتی لگدا دروازہ کھٹکھٹا رہا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بیٹی فاطمہ دیہاتی نہیں کوئی عرابی نہیں یہ تے او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے عورتاں نو رانڈ کر دیندا بیوہ کر دیندا ہے آقا فرماندے نے میرے کول جبریل آیا ہے جبریل کہہ رہا سونے اللہ پاک نے میرے نال ملک الموت نو بھیجے آئے وہ باہر دروازے تے کھڑا اللہ پاک فرماندے نے جبرائیل تو جا کے میرے محبوب کو پہلے اجازت لویں اجازت مل جائے ٹھیک ہے ورنہ دروازے تو واپسی آ جائے آجے حضرات میری طرف کو آقا فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے کوئی عرابی نہیں اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آج عائشہ حفصہ زینب تائیں تے بیوہ کر دکھلا سی اج مینو تینوں بیٹی پیاری تے وکھ بٹھاون آئے آباد کنندہ ہے ایک قبراں شہراں گھر اجاڑے موت پیالہ پیاوے سبنا اج مینو بھی پلاون آیا حضرات سیدہ فاطمہ نو امی عائشہ نے بات اندر پوچھیا بیٹی یہ تو کدے رو پئی کدے ہس پی گل کی سی سیدہ فاطمہ دیاں نے مائے میرے ابو نے مینو کیا میں دنیا تو جا رہے ہوں میں رون لگ پئی ابو جی فرماندے نے بیٹی یہ سب تو پہلے جنت اندر تو میرے نہ ملاقات کریں گی اے گل سن کے میں ہس پئی حضرات ادھر گئے امی عائشہ دی گود نبی پاک دا سر رہے اما جان فرماندیاں نے شدت چاشت دا ٹائم جدوں اونٹ دے بچے دے پاؤں جلدے نے میرا ویر عبد الرحمن آیا انہیں ہاتھ اندر مسواک پکڑی نبی پاک بار بار مسواک نو ویندے نے اما جان پوچھتی ہیں نے سونیا کیا مسواک کرنی آقا نے فرمایا جی ہاں امی جان فرماندیاں نے میں مسواک پکڑ کے امام اے ربیع الاول دی 12 جے نبی پاک دے منہ اندر پائی حضرات بخار دی وجہ نال کمزوری اتنی ہائے میرے اللہ امام کائنات کو مسواک چبائی نہیں گی لوگو جس نبی دا کلمہ پڑھے آجے اس پیغمبر دی زندگی دے آخری لمحات غور کرو آقا دا آنا بھی اللہ جانا بھی اللہ ہائے میرے اللہ اللہ پاک دی ملاقات دیاں تیاریاں نے نبی پاک کو مسواک چبائی نہیں گئی امی عائشہ فرما دیا نے انجی میں مسواک نبی پاک دے منہ وچوں کڈی اپنے منہ چپا کے تندہ نال نرم کر کے پھر نبی پاک نو دیتی نبی پاک نے مسواک نو کر لیا اما جان فرمایا کرتی ہیں لوگو اللہ پاک دا شکر ہے آخری ویلے میرا لعاب تے نبی پاک دے لعاب نو رب نے جمع کر دیتا ادھر کیے امام کائنات نے ہاتھ دونوں اتانو کر لے حضرات میری طرف کیا جے امام کائنات نے ہاتھ اتانو کر کے پہلا میرے آقا فرمان دے رہے الصلاة الصلاة نماز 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 حضرات نبی پاک نے اور بھی کئی باتاں فرمائیاں نے اور آخری ویلے ہاتھ اتانو کر کے آقا فرمان دے نے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی 12 ربی دی صبح نور اجالا سی میرے محمد پڑھ دے
اللہم بالرفیق الاعلی سی۔ نبی پاک نے جدوں ہے ہاتھ تانو چکے امی ایشان دی لوکو جدوں نبی پاک بیمار ہویا کر دے میں اذہب الباس رب الناس اے دعا پڑھ کے دم کریا کر دی میں دم شروع کیتا امام کائنات نے ہاتھ پھڑ کے فرمایا عائشہ بس کر جا عائشہ ہن دماں دے ٹائم مک گئے نہیں ہن دماں دے ٹائم مک گئے نہیں امی عائشہ دی لوگو آہستہ آہستہ مٹھیاں زمین تے آ گئیاں امام کائنات دی روح مبارک جنتاں نو چلی گئی حضرات جسد پاک حجرہ عائشہ دے اندر یمنی سفید دھاری دار چادر امام کائنات دی جسم مبارک دی اوپر دے دیتی ہے ادھر پورے مدینے اندر شور مچ گیا حضرات ایک بکریاں دا چھیڑو بکریاں چران والا بکریاں دا چھیڑو بکریاں دا ایالی بکریاں چران والا بکریاں چران جا رہے ہیں حضرات کدے زمین تے ڈگ پیندا ہے کھڑا ہو جاندا ہے کدے پھر زمین تے گر جاندا ہے ایسے انداز دے نالے جا رہے ہیں حضرت ابو بکر صدیق مل کے کو رضی اللہ تعالیٰ نو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو انہیں منظر ویکھے آتے آندے نے بھتیجیا اے بھتیجیا گل کیے کدی ڈگنا ہے کدی کھڑا ہو جانا ہے بیٹیاں گل کیے حضرات گل سنیاں جے اے رو کے آندہ چاچا ابو بکر کیا تو انہوں نہیں پتا اے چاچا جی کیا تو انہوں نہیں پتا آمینہ دلال دنیا تو تشریف لے گئے اساں یتیم ہو گئے آقا دنیا تو چلے گئے اساں یتیم ہو گیا حضرات ادھر میری طرف دیکھیا جے آندہ نبی پاک دنیا تو تشریف لے گئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو سیدنا صدیق اکبر نو پتہ لگا اتھو جلدی نل دوڑ پہ حضرات دوڑ دیاں حجرہ عائشہ دی اندر اپنی بیٹی دے کو لائے بیٹی دے گھرے آئے حجرہ عائشہ دی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اوپر یمنی سفید رنگ دی دھاری دار چادر دیتی گئی ہے حضرات گل سنن والی امام کائنات دے چہرے تو ابو بکر نے چادر چکی ہے نالے متھا چوم دینے نالے روئی جاندے نے متھا چوم دینے روئی جاندے نے تے رو کے آندے کینے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی میں نو سونے رفیق نے ٹوٹ گیا نالے متھا چمے ہیں نالے رو پہ آندے کینے ٹوٹ گیا ہے لک میرا کیا صدیق نے دتی جدائی میں نو سونے رفیق نے حضرات ابو بکر صدیق روئی جاندے نے گل ذرا دھیان نہ سنیا جے روئی جاندے نے ایک بندہ دوڑ کے آیا ہے آندہ ہے ابو بکر ادھر کی ہو گیا ہے عمر نو سامبو عمر نو پتہ نہیں کی بن گیا حضرت عمر ابن خطاب نے تلوار نیام چو کٹ لئیے حضرت عمر کہہ رہے نے جیڑا کہے گا نبی پاک دنیا تو چلے گئے میں ان دی گردن اڑا دیاں گا حضرت ابو بکر مسجد اندر آئے خطبہ دیتا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُول قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ اے آیت مکمل پڑی عمر ابن خطاب فرما دے لوگوں میرے پیرہ تھلوں زمین نکل گئی زمین تے گر گئے آندے نے میں نو واقعہ یقین ہو گیا امام کائنات دنیا تو تشریف لے گئے آقا دنیا تو چلے گئے نے ادھر کیے ایک بندہ اور دوڑیا آندہ ہے ابو بکر بلال نو پتہ نہیں کی ہو گیا حضرات ربیع الاول دی 12 بلال مدینہ چھڑ کے جا رہے آئے
ابو بکر صدیق دوڑے بلال نو پکڑیا یار کی گل حوصلہ کر بلال آندا ہے امیر المومنین ابو بکر میرا جی نہیں لگدا ابو بکر میں مدینے نہیں ہو رہنا جس مرشد دا آسان اندر نام آوندا ہے کلمے اندر نام آوندا ہستی مینوں نظر نہیں آ رہی میں مدینے کی کرنا ابو بکر آندے نے یار بڑے ابو بکر نو مزید نہ پریشان کرو مزید مینوں دکھ نہ دیو حوصلہ کر بلال آندے نے ابو بکر میں امیہ دا غلام سا تو مینوں خریدیا دس اپنی غلامی لئی یا اللہ پاک دی آزادی اللہ پاک دی رضا لئی آزاد کیتا ابو بکر فرماندے نے بلال یار کیویں دیاں گلاں کرنا پہ آئے میں تے اللہ پاک دی رضا لئی خرید کے آزاد کیتا بلال آندے نے ابو بکر جے تو اپنی غلامی لئی مینوں خریدیا غلام بندے اپنیاں مرضیاں نہیں کر سکتے میں تیرا نوکر غلام جے رب واسطے خرید کے آزاد کیتا آزاد بندے مرضیاں دے مالک ہندے نے میرا دل مدینے نہیں ہو لگدا میں مدینے نہیں ہو رہنا اوہ کہندا بلال راتا ادھر دیکھو اوہ کہندا بلال راتا کالیاں آئیاں نے ٹر گیا سونا پیاں لمبیاں جدائیاں نے جنہ دی خاطر میں ماراں کھائیاں نے او چند دسدا نہیں جدوں حضرات ادھر میری طرف کیا جے اے ربیع الاول دی 12 بلال روئی جاندہ ہے خدا دی قسم کڑے کڑے صحابی دی گل کراں اوہ کہندا معاذ میرا جی نہیں لگدا بجھ گیا چانن دیوا سارے ہی جگدا سڑیا سینہ بلیا پامبڑ ہے اگدا چین نہ آوے میرے تائیں بعد وفات بانگ آکھی بلال نے کلمہ شہادت پڑھ کے آیا ابال نے رو رو صحابی سارے ہندے حالو بے حال نے کسے آرام آوے نہیں حضرات صحابہ دا حالے ایتھے لوگ 12 ربیع الاول نو حضرات سرلیاں وجان دے پٹاخے تے بینڈ باجے موسیقی تے پتہ نہیں کی کچھ کرتے نے موٹر سیکل دیاں بینسریاں کٹ کے سکوٹر گلیاں اندر گھمان دے جنڈیاں لگان دے نے حضرات او درویک لگی حالے ایک نبی پاک دی ڈاچی ہے جن دا نام عصبہ آقا دنیا تو چلے گئے حضرات ایک گلیاں دے اندر روندی پھر دیئے صحابہ پٹھے سٹ دینے آسمان دی طرف ایک کے روندیے صحابہ پانی پان دینے اے اونٹنی آسمان دی طرف ایک کے ہنجو بہان دیئے نبی دی ڈاچی نام عصبہ صداؤں دی نبی دی صلی اللہ علیہ وسلم نبی دی ڈاچی نام عصبہ صداؤں دی نبی تھی پچھے نہ پیندی نہ کھام دی گلیاں دے وچ بھیویں گلیاں دے وچ بھیرے ایویں اڑام دی او میرا سوار دسے نہیں بھکی ترہائی ڈاچی بھکی ترہائی کدے مسجد والعام دی نبی نہ دسے پھر گھر وال جام دی ویکھ آسمان والے ہنجو وہام دی مر گئی او 15 روز تائیں حضرات صحابہ رو رہے نے نبی پاک دی جدائی اندر جانور رو رہے نے خدا دی قسم صحابہ پریشان نے آقا دنیا تو چلے گئے ادھر کی ان کفن و دفن دیاں تیاریاں نے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی لحد والی قبر مبارک ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نے جتے بستر بچھے ہے اوتھے ہی لحد والی کچی قبر تیار کی تھی. قبر اندر نمی ہے, قبر اندر نمی ہے. حضرت ابو بکر صدیق فرماندے نے بستر یہی بستر قبر اندر بچھا دے ہو. بستر قبر اندر بچھا دیتا گیا ہے. حضرات غسل حضرت علی پاک مل کے کر رضی اللہ تعالیٰ نو تے عباس دے بیٹے, عباس نبی پاک دا چچا ہے, ان دے بیٹیاں نے مل کے غسل دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم مبارک نو علی پاک نے سانبیا, انج سینے نہ سینہ لا کے سانبیا ہے. غسل دے رہے نے, ادھر میری طرف ویکھیا جے, آپ نو 3 چادراں دے اندر کفن پہنا دیتا گیا. جنازے جویں میں ایتھے ساڈے معاشرے اندر ساڈے تواڈے ساڈے اپنے جنازے ہوندے نے, انج جنازہ نہیں ہویا. ایک گنہگاراں دے جنازے نے, آمینہ دے لال معصوم نے, حضور دا کوئی بھی گناہ نہیں. اللہ حضرات جنازے دی امامت کسے نہیں کروائی بلکہ نبی پاک دا جسد پاک حجرہ ایشا اندر پیا. 3 دن حضرات سلسلہ جاری رہا. سوموار والے دن آقا دنیا تو گئے, بدھ شام تک پہلے گھر والے اہل بیت, پھر مہاجر, پھر انصار, 10 صحابی حجرہ ایشا دے اندر آ کے نبی پاک دے درود و سلام پڑھ دے رہے. حضرات بدھ والی رات حضور نبی کریم نو اس حجرہ عائشہ دے اندر لحد والی قبر دے اندر دفن کر دیتا گیا ہے. امیاں میں جڑی گل کرنا چاہنا ہے, انکا میتن و انہم میتون وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن ماتا او قتلن انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین. کوئی بھی آپ یاد نہیں پی کے جڑ آیا جان واسطے آیا. اللہ کرے رب العالمین زندگی دے وے تے نیکی والی موت آئے تو ایمان تے اچھی موت خاتمہ بالخیر کرے. پھر کہہ دو حضرات 2 جملے بھائیاں دی پرزور فرمائش تے پھر دعا کریے. توجہ میری طرف. اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں, تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں, تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. ماں دے وانگو کنے درد ونڈونا ماں دے وانگو کنے درد ونڈونا ایویں بوا کھٹ کے کنے آنا ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں, تر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں. کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں, کم ایک دوستا آکھاں تینوں کر جاویں, ماں دے مرن تو پہلا پہلا مر جاویں, نہیں تا جاگتے پھر مرنو تھاواں لب دیاں نہیں.
تر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں ماں دا حقانی انت وچھوڑا سینا ماں دا منظور انت وچھوڑا سینا پھر آپے ڈگنا آپے اٹھنا پینا میرا پوت بسم اللہ اٹھ پوت بسم اللہ میرا پوت بسم اللہ دیاں پھر صداواں لب دیاں نہیں تر جاون ایک وار تے ماواں لب دیاں ایک واری پڑھو خواہ رب ارحمہما میرے نال سارے مل کے پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ زندگی رہی دوبارہ جدو میں حاضر ہوں گا پھر میں مضمون بیان کرانگا ماں پیاں دا شان وکھرا والدین دی عظمت والدین دی حقوق ماں باپ دی عظمت شان اگلی دفعہ انشاءاللہ بیان ہوئے گی اللہ میری توڑی حاضری 2 بج گئے نے رات دے اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بابا جی محمد بیمار نے بابا جی محمد بیمار نے اللہ پاک تندرستی عطا فرمائے دعا کرو جتنے بھی بیمار سبنا واسطے دعا کرو تے کھانا کھا کے جایا جے اللہ پاک ذائع خیر دے مولانا عبدالشکور صاحب بھائی مولانا پھر ان دعا شروع دو جملے بھائی جی کہندے ہو جڑے لوری دے شعر 2 جملے دوبارہ سنا دیو ادھر بیگ سن لو پھر دعا کری آکھے حلیمہ لوری میں سنینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا بھائی کہہ رہے ہیں میں تو انعام بھی دیاں گا میں نے ذرا جملے دوبارہ سنا دے چلو انعام پاوے نہ ہی دے شعر سن لو ادھر میری طرف دیکھو آنکھے حلیمہ لوری میں سنینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا میڈے ہاتھ دیسی ماں کہہ رہی ہے میڈے ہاتھ دیسی تے سونا پا تو چولے انگلی پکڑ کے چال ہولے ہولے انگلی پکڑ کے چال ہولے ہولے چا پیر سوہنا چا پیر سوہنا تے میں چال وینیا چا پیر سوہنا تے میں چال وینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا آنکھے حلیمہ لوری میں سنینیا تو سمجھا سونا تو سمجھا سونا جھولا میں جھولینیا گھر وچ حلیمہ پھر دی ہس دی گھر وچ حلی ویڑ وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں نو منظور پھر دی دس دی سکیاں نو منظور پھر دی دس دی مینو اے حسیندہ اے مینو اے حسیندہ اے انو میں حسینیا تو سون جا سونا جھولا میں جھولینیا آنکھے حلیمہ لوری میں سنینیا تو سون جا سونا
جھولا میں جھولینیا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اے میرے اللہ بیماران شفا عطا فرما یا اللہ مقروض بندیاں نے قرضے دور فرما بابا جی محمد صاحب نو تندرستی والی لمبی زندگی دے یا اللہ جو اس بستی دے ساڑھے فوت ہو گئے نو دے قبرانو جنت باغ اور بغیچے بنا مولانا عبدالشکور حقانی صاحب مولانا منصور صاحب جتنے دوست احباب پنڈ والے گاؤں والے جنہیں میں نے تو محبت کی بیت کی تھی یا اللہ جو علماء تشریف لے آئے سبنا تے راضی ہو جا یزدانی کیسٹ ہاؤس احسان حافظ احسان الہی ظہیر بیمار نے اللہ پاک انہوں نے تندرستی عطا فرمائے انہوں دا چھوٹا بھائی آیا ہے اللہ پاک انہوں دے کاروبار رزق اندر مال اندر برکتاں عطا فرمائے نیکی اور تقوی اندر برکتاں عطا فرمائے پروگرام کروان والے بھائی سنن والے بھائی سنان والے بھائی اللہ پاک سبنا تے راضی ہو جائے میرا بیٹا ہفتے ڈیڑھ تو بیمار ہے انتہائی پریشانی دعا کرو اللہ پاک میرے بچے ان تندرستی عطا فرمائے دیگر جنہ دے بچے بیٹے بیمار بیٹیاں بیمار ماں باپ بیمار بہن بھائی جو بیمار نے اللہ پاک سبنا ان تندرستی عطا فرمائے رب ارحمہما کما ربیان صغیرہ یا اللہ ساڑھے ملک پاکستان امن و سکون دا گہوارہ بنا ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظ فرما آرمی دے نوجوانہ دی حفاظ فرما سکوٹی ادارے سرکاری ادارے محافظ ادارے تمام ادارے دی حفاظت فرما یا اللہ اے قصور آئے دن جڑے بیٹیاں دے واقعات نے یا اللہ بیٹیاں دے دکھاں تو محفوظ فرما انہاں درندیاں نو تباہ برباد کر کے نشان عبرت بنا یا اللہ جنہاں نو بیٹیاں دی تھیں انہوں دے مقدر چنگے بنا بیٹیاں بہناں دی عزت دی حفاظت فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین